کریم اللہ تمام مومنین دے صغیرہ اور کبیرہ گناہ معاف فرما۔ آمین تھوڑی آنکھی ہے، ابتدائی مجلس ہے، ٹائم میرا بانیاں میں 40 منٹ دیتا، لیکن میں اپنے ٹائم 30 منٹ مولا دی مدان دیتا ہے، 10 منٹ جی آکھو تو میں پڑھ لوں۔ مولا دی مدان سارے آکھن لگ گئے، چلو بند پڑھ گئے، پتہ نہیں حسین دے کاغذ کون نامور ہے۔ مولا دی مدان اپنی حاضری دے گئے، میرے حق چ دعا کر گئے، میں انہوں دے حق چ تے میں آمین آکھیے تے تسائیں میں بڑے تھوڑے جیاں بندے آمین آکھیے۔ میرا دل چاندے اگلی دعا منگن تو پہلے میں عزادار دی آمین دی طاقت دساز پڑھ۔ معصومین پہ فرمینن سادے منن والا بندہ سادے دشمن دے جنازے چ نہ منے۔ بات پہ فرمینن اگر کسی مجبوری دی وجہ تو چلا جاوے، جرلے ان دی مغفرت دی دعا پہ تھیندی ہوگے، سادے منن والا آمین نہ آکھے۔ پوچھا گیا مولا کیوں؟ امام نے فرمایا مرن والا ہے سادہ دشمن جہنمی ہے، جدہ سادے منن والا پچھو کھڑ کے آمین دے اسا چہدہ کو اپنے منن والے دی آمین اتنی پسند ہے اسا دشمن میں معاف کر۔ اتنی آمین دی پاور پھر تھوڑے واسطے دعا کھڑا منگنا، عزادار واسطے آپ دعا کھڑا منگنا، کریم اللہ سارے ان 14 دا زوار بنا، ہر ماتمی نا 5 وقت دا نمازی بنا، ہر نمازی نو حسین دا ماتمی بنا، بارویندہ جلد ظہور ہوگے، میرا مالک ہر عزادار نو شام دا زوار بنا۔ دعا برے حجت خدا بسم اللہ یا کاشف الکرب عن وجه الحسین، اکشف کربی قرب المومنین بحق عفق الحسین، یا باب الہوا ویا حجاب ام المصائب، ادرکنے فی سبیل اللہ، اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد، ٹروان اکبر مدینے بھوس دیوں دے فردیوں میں جنہ ہائی کیتی ہے، جوان پتر ٹورنے بڑے اوکھے ہونے پتر دمو چونکہ کھڑے آدھن اکبر کدھائی نہ چورہا دین نہیں بچدا، رو رو کے کھڑے آدھن چوروان اکبر میری نے بھویسی تے میری زندگی دا سرمایا سیدہ دے ہائی موسم تیری، ہائے شادی دعویٰ نہیں سہرا سگاں، نندہ پایا پتر دے پاس ڈٹھا سے رو رو کے حسین کھڑے آ دینا، ہوتے دے دو
میں تو پوچھ حسین کیڑی گل تساں اکبر نہیں پرنایا ہے ارمان پیا موت دوین تے کو پانی نہیں بلاؤ میں ابتدا ہے مجلس ہے رکھی بس پہیاں کوئی زیادہ دیر نہیں چند لمحے میرے لئے پاسے دیکھو وطن مدینے تے اکبر دی احمد ہر کہیں حسین کول اکبر دی مبارکی جو کچھ منگا شبیر عطا کیتا ترائے دی ہم دے بعد حسین دی آلیا بہن بھراد سامنے آکھڑی آدھی حسین کہیں کو خالی نیوی ولایا جے آنکھیں تا آج بہن منگے جنہوں بندیاں دا خیال میری الفاظ کے میں وستے ویلے دی گل کھڑا کردہ حسین دی آواز آندی بہن منگ اے ہو سکتا ہے منگے آلیا حسین خالی ولا چھوڑے اوہلے بہراد پاس دیکھ آدھی شبیر آج وستے ویلے بہن بینینا ایو اکبر نیچا جلدی دنال اپنی جولیے چی پوتر چاکے بہن دی جولیے چی رکھس چند قدم تے میری سین ٹریے تے شبیر دی آواز پہن دی آلیا روکوان آلیا وطن تے ایک دفعہ منگئی میں نے چھڑے آج وطن تے میرے نال وعدہ کر کدھائیں جنگل اچ میں نے لوڑ پئی ولا دیسے بی بی نے وعدہ کیتا ویر جدہ منگ سے کلہ نہ دیساں جوڑی نال دیساں اور میں صدقے تھی پونا بس وقت گزر گیا حسین تو مدینہ چھٹا کربلا دے ٹبیاں چخیمیں لگے ڈام ہی دی رات میں بالکل قریب آگیا وین دے عزت والے ویر بیٹھن زیادہ دیر نہ بلہاں ڈام ہی دی رات بھائی منیر حسین بزرگ ذاکری میں پڑھ دے رانے ہیں بھین دے دروازے تے آکے دھمے جلے جچ کھڑا دیتے کو امڑی سمجھ کے منگڑا ہے تو تیرے وسط ہے آئے پنجتن پاک دیا دے میری نئی نبدی مخدوم بنانے تو میں کو اکبر پتر والا اگلی 70 نیازی حسین شبیر رو رو کے کھڑے آدن آلیا تیڑا وعدہ ہاں ماسلہ دیدہ تیری تھی گئی ختم میہادے سیدہ دے آلیا میں سیرا پامنے اکبر نو کر بھین میری امداد شاباش کریاں دہیاں دے پردے ہوں سونی مکان ہو گئی کرو سوال سیدہ دا بھیراج منگا بہن کوئی گل کیتی ہے جو کوئی نہ رو رو کی کھڑی آدھی ہے کہیں قیمت دے چھکرا نہ سکتی کیوں تیرا پہلا ویر سوالے بی بی آدھی ہے تساں ایک اکبر میں تو منگیا ہے میں دینیا جوڑی دا اور رومن والے ازادارو دعا میں پہلے کیتی ہے مولا ہر کہیں کم کربلا دی زیارت کراوے آجی چند مقام ایسے ہیں جتھاں چند دکھ پڑھنا من ہے یہ دو مقام تے تھوں ایک دا ایک وین پہلا مقام حاضر بندے دے جگری چو ہے نکل سی علی شہن شاہ دا روزہ ایڈا ودا شجاعت علی امام ایڈا ودا بہادر امام پہ فرمین دے میرے زوارو میری زری تے آکے ہر دکھ پڑھو میری دھیدی قید نہ پڑھو امیر ہائی نہ بندہ جائے آئے نہیں کی تھی امام فرمینن میں علی تو ہر دکھ برداشت ہونے آلیہ دی قید برداشت دو جا مقام کربلا مولا ابل العباس دی زری وفاد پروردگار پہ فرمین دے میرے زواروں میری زری تے آکے ہر دکھ پڑھو معصوم دی تاثر نہ پڑھو تیسرا مقام کربلا مولا حسین بادشاہ دا روزہ ہر دکھ پڑھو میرے لئے پاس دیکھو نیاز حسین ہر دکھ پڑھو علی اکبر سون کے برداشت نہیں کردہ رب جانے برچی کردی کی حکم مجل سج بھی گھٹ پڑھو کیوں
فرمایا پڑھن والا پڑھ دائے سنن والا بے نیازی کر دائے پردے تڑپ کیا دیے نہیں جو رو دا انہا سادہ اکبر بچھانا کوشش کی تھی کرو ابتدائی مجلس سے میں اوکھا مضمون شروع کر کھڑا عباس مولانا حکم لیتنی عباس ون سواری کھولا ہن او کو ٹوراں جندے بعد وقت میں نہیں ٹور سکتا حکم ہے ٹر پہ اپنے آپ کو غازی ودا دے غازی تیری شجاعت دا کیڑا فیدا تو جیندہ ہوئے اکبر موت حالے فاس سواری کھولی سمین سنو اکبر دی سواری دی واگ چاہت ہے عباس دا رکاب چاہت ہے حسین دا ارمان لکسی جندی ہے نہ نکلی عباس کھڑا رہ دا نو لکھ دو حسین کھڑا رہ رہا پوتر دی لہدی مسجد رن حسین سیدہ دے چڑا بابا چڑا وڑائے سیدہ دے چڑا لہدے دا مہمان چڑا وڑائے جڑے ہائے پہ کر دیو اکبر زینی سوار آئے بی بیاں پتھران دا ماتم کیتا ہے کوئی بی بی آدھیے برباد مدینہ کوئی بی بی آدھیا ہے جوانی کوئی بی بی ویڑ کر کے آدھیا اکبر بیڑ مدینے رہ گئے جڑے ہائے کئے بیرن جو اللہ گوائے بھائی منیر حسین علی اکبر نالو حسین دے ستار حمد جڑے مامانیاں جولیاں چوال نارو اکبر دو گوڑا چند قدم تے ونیہا شبیر مٹی دے جان کیا کیا اکبر داڑی چمائی اکبر دا گوڑا والیا پتر دی داڑی چمیا اکبر دا گوڑا میدان دو چھڑیا شبیر مٹی تے جڑیا اکبر سینہ چمائے اکبر دا گوڑا والیا پتر دا سینہ چمیا میں وین پیا کردہ جس وین تے مہر لگی ہوئی ہے جدا اکبر دا گوڑا 17ویں دفعہ میدان دو چرایا حسین مٹی تے جہنایا المالا سامنے آو کے آدھے کیوں ٹر دے پتار دی کانڈ دے جائیں حسد مار کے پتار والا چاہ میرے فضل نچور تیریاں دیاں دے پردے ہوئن تیریاں دیاں دے پردے ہوئن میرے فضل نچور دے موت دے پاسے اے سونا پتار بچا چا جتھا علی اکبر زین چھوڑیے اتھو گر کے خیام تک میں اکھی نال دیکھایا تھوڑا جیا سفر نہیں ادھا میل بن جایا اکبر دی آواز آئیے بابا میں لہنا پیا سید تبے کربلا چھوڑیے 9 لاکھ دے پاس دے کے آدھن کہیں بچھا ہوئے میرے اکبر کو گھوڑے دیزی نہ تو لہندا ایویں نہ لہنا الامام تیریاں دیاں دے پردے وانی کو آخری وینے راون والے آدھارو اوخا پتر دلاستے بچائے سیدہ دے اکبر ابالیاں تیاریاں نہ کرے بابا کن گھنوے دیو سیدہ دے بہن نال وعدہ کرایا جیدہ ملے سا سیدہ دے ہیں بابا بھیڑائی میں پیاریاں ہونیاں جیویں تو آکو پیاریاں بابا میری بھیڑ مدینے رہ گئی اللہ گوایا جب پیوتے پتر اگلے پہ کر دیا نیا دکڑی دا کاسے جایا
ادھی دا خط شبیر پڑھایا خون دی قلم نال لکھیا س تیرا ہوئے